اللہ الرحمن الرحیم۔ شروع کراں میں تیرا ہی ناں لے کے، تیری حمد و ثنا بیان مولا۔ اک لفظ ادا نہیں کر سکدی تیرے حکم بغیر زبان مولا۔ بے شمار مخلوق اے نہیں انت کوئی، ہر اک دا توں رزق رسان مولا۔ اصغر عاجز تے اک مسکین بندہ، تیری ذات اے رب رحمان مولا۔ اللہ تبارک و تعالیٰ دے سوہنے ناں دے نال شروع۔ ناظرین، رحمانی news HD T V channel دا نواں پروگرام، نویں جنریشن نوں دین دے بارے، اپنے کلچر دے بارے آگاہ کرن واسطے اپنے سٹوڈیو دے وچ مختلف علماء نوں، مختلف مجدد حضرات نوں، مختلف علم والے لوکاں نوں اسی دعوت دینے آں۔ تے اج وی اسے سلسلے دے وچ اسی اپنے سٹوڈیو دے وچ دعوت دتی۔ میرے بالکل کھبے پاسے جناب چوہدری احسان اللہ چیمہ صاحب، ایہناں دا پنڈ ٹھٹھہ دادوالا، ایہہ بڑے ہی دانا آدمی نیں۔ اوہناں دے نال جناب میرے کھبے پاسے ریاست علی مجددی صاحب، جیہڑے کہ بہت ہی بڑے عالم نیں، مجددی نیں، اور سب توں وڈی گل ہے کہ ایہناں نے تحقیق کر کے، تصدیق کر کے، کتاباں پڑھ پڑھ کے، لوکاں نوں مل مل کے تے اک تقریباً ایہناں دیاں 40 کتاباں حالے تک جیہڑیاں نیں اوہ آئیاں نیں مارکیٹ دے وچ، جنہاں دے وچوں اللہ اور اوہدے محبوب اور اوہدے نیک بندیاں دیاں گلاں تہانوں ملن گیاں۔ میں بندہ ناچیز اصغر پہلوان رحمانی، میں رب دا لکھ شکر ادا کرنا کہ میرے سٹوڈیو دے وچ ایہہ روحانی اور نیک شخصیات اج تشریف لیائیاں۔ میرے بالکل سجے پاسے ساڈے بزرگ، 80 سال توں زیادہ ایہناں دی عمر ہے، اللہ تبارک تعالیٰ ایہناں نوں ہور لمی زندگی دے۔ ایہناں نے بہت تحقیق کیتی، مسلمان ہون دے ناطے اپنا حق ادا کیتا کہ اللہ اور اوہدے محبوب دیاں جیہڑیاں صفتاں نیں کیتیاں، فیر تحقیق کر کے اوہناں دیاں گلاں جیہڑیاں نیں، حدیثاں جیہڑیاں نیں اگاں تک پہنچائیاں۔ 63، 63 کتاباں دے مصنف اور بڑے نیک دل انسان، ہر وقت ہمیشہ لوکاں نوں تبلیغ ہی کردے نیں کہ مسلمانیت کی اے، نماز کی اے، اساں اگے جا کے ساڈا کی ہونا۔ میرا ایہناں دا اک روحانی جیہا رشتہ اے۔ میری مراد جناب چوہدری محمد نواز چیمہ صاحب، ایہناں دا پنڈ تلونڈی کھجور والی، ضلع گوجرانوالہ۔ بزرگ نیں تے فیر وی ساڈے سٹوڈیو تشریف لیائے۔ میں تہانوں جی آیاں نوں آکھنا۔ اوہناں دے نال جناب میرے بھائی جناب محمد علیم خان صاحب، ایہناں دا پنڈ مغل چک۔ ایہہ بہت ہی دانشور بندے نیں، بہت دانشمند بندے نیں، بہت نیک انسان نیں۔ اج خصوصی طور تے نویں جنریشن نوں دسن واسطے، جیہڑے لوک دین نال لگاؤ اے جنہاں لوکاں دا، اوہناں لوکاں نوں کجھ گلاں سمجھان واسطے، دسن واسطے، کجھ سکھن واسطے، کجھ سکھان واسطے ایتھے آئے۔ اوہناں دے نال جناب سیٹھ محمد نذیر صاحب، ساڈا رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان دا ادارہ جیہڑا کہ دکھی انسانیت دی خدمت واسطے کم کر رہیا ہے، پورے پاکستان دے وچ لوکاں دی خدمت کر رہیا ہے۔ اوسے حوالے دے نال یونٹ لدھے والا وڑائچ، اوہدے پریزیڈنٹ جناب سیٹھ محمد نذیر صاحب، اوہ وی گل بات کرن گے۔ میں جدوں ایہہ آئے تے اسی بیٹھ کے گل بات کیتی کہ کس گل دے اتے اسی گل کراں گے۔ تے اپنے سب توں پہلے جیہڑے نیں میرے بھائی احسان اللہ چیمہ صاحب نے ادب دی گل شروع کیتی تے اساں آکھیا کہ اج گل وی اساں ادب دی ہی کرنی اے، کیونکہ آہندے نیں کہ بے ادباں مقصود نہ حاصل، نہ درگاہ ڈھوئی، جس منزل تے ادب پہنچایا، پہنچ نہ سکیا کوئی۔ تے سیانے لوک کہندے نیں کہ سیانے لوکاں دا اکھان اے نا کہ جیہڑے بے ادب لوک نیں اوہناں نوں کوئی، اوہ جیہڑے بے مراد نیں، با ادب نیں تے با مراد نیں۔ تے میں سب توں پہلے اج دی میں وی ایہہ گل شروع کراں گا، گناہگار مسکین بندہ، کہ کتے غلطی ہو گیا، رب سوہنا مینوں معاف کر دیوے، کہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، اوہناں تے لکھاں کروڑاں درود و سلام تے میری جان وی اوہناں تے قربان۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے اک بڑے پیارے صحابی حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے پیارے سن۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں وضو کراندے سن۔ تے جدوں وضو، حضور پاک صلی اللہ علیہ وسلم اک دن خوش ہوئے، ہمیشہ ہی خوش رہن والے اوہ لوک سن۔ حضور پاک نے حضرت ربیعہ نوں فرمایا، اوہناں کراندے ہن تے اوہ خدمت کردے ہن، بڑے ادب احترام دے نال وضو کرنا۔ اوہناں دی خدمت توں خوش ہو کے، اوہناں توں خوش ہو کے تے آکھیا، سل تعطی۔ سل، کئی جگہ تے ہوندا کہ سل ربیعہ، ربیہ منگ لے جو کجھ منگنا اے۔ کئی جگہ تے سل تعط، منگ، جو منگے گا تینوں ملے گا۔ ایہہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ نوں فرمایا کہ منگ لے ربیعہ، جو کجھ وی منگنا اے۔ تے اوہنے آکھیا، یا رسول اللہ، مینوں صرف اک چیز دے دیو کہ میں جنتاں دے وچ تہاڈے کول ہوواں۔ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی فیر ایہہ حدیث اے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے، فیر ایہہ الفاظ نیں حضور پاک صلی اللہ علیہ وسلم دا، ایہہ فرمان اے۔ حضور پاک نے فرمایا، جو جس سے، یعنی کہ جو جیہدے نال محبت کردا اے، اوہ اوہدے نال ہی جنت وچ رہوے گا۔ ایہہ بہت لمی فیر اگوں گل شروع ہو جاندی اے، لیکن میں اس گل تے کہ جیہدے نال تسی محبت کردے او، اوہدے نال ہی جنتاں دے وچ رہوو گے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان اے۔ تے اس حوالے نوں میں کوشش کراں گا کہ سارے دوست، ادب اور احترام ایہدے توں کی حاصل ہوندا اے، ادب اور احترام ایہدے توں تسی کی حاصل کر سکدے او۔ معاشرے دے وچ رہ کے تسی اپنے والدین دا ادب احترام کر سکدے او، تسی اپنے بزرگاں دا احترام کر سکدے او، اپنے توں وڈیاں دا احترام کر سکدے او۔ معاشرے دے وچ رہندے ہویاں تسی عزت، تہاڈے تے رب کیویں راضی ہوندا اے، بندیاں دے اُتے رب کیویں راضی ہوندا اے، تہانوں مختلف مثالاں، مختلف حدیثاں، مختلف فرمان دے ذریعے، جیہڑے مقولیاں دے ذریعے اج دا پروگرام جیہڑا اسی پیش کرنے آں کہ ادب، با ادب با مراد، بے ادب بے مراد۔ تے سب توں پہلے جناب احسان چیمہ صاحب، تسی اس گل نوں تھوڑا جیہا ساڈے نال کرو تاکہ ساڈے دوست ناظرین جیہڑے نیں اوہ کجھ نہ کجھ ساڈے ایہناں تہاڈے بزرگاں دیاں گلاں کولوں کجھ سکھ سکن۔ جی، احسان چیمہ صاحب۔ ماشاءاللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی ایہہ پیاری روحانی بابرکت محفل جیہڑی رحمانی صاحب نے منعقد کیتی اے، حضرت مولانا محمد نواز صاحب جیہڑے مہمان خصوصی نیں۔ ماشاءاللہ۔ میں اک کم علم ادنیٰ جیہا انسان، میں اینی لمی چوڑی تشریح نہیں کر سکدا، لیکن ساڈے دین نے سانوں دسیا اے کہ ماں باپ دا ادب، وڈے دا ادب، استاد دا ادب تے نماز دا ادب، روزے دا ادب۔ ادب جیہڑا اے، ایہہ انسان نوں اگے پہنچا دیندا اے۔ اوہدے وچ انسان دی عبادت، ریاضت نہیں کسے کم آ سکدی، جو اک انسان نوں ادب اگے لے جاندا اے۔ کیونکہ میں اک دین دے متعلق اینی زیادہ تحقیق نہیں، اینا علم نہیں، لیکن میں اک درویش دا مرید، جنہاں ناں جناب ماسٹر بشیر احمد گل چشتی صاحب رضی شاہی قادری سن، بزرگ اپنے۔ تو میں ڈیوٹی توں واپس ہو کے، نت کلاں دے رہن والے سن، تے گرمیاں دن تے میں بیٹھا رہیا گھنٹہ ڈیڑھ، تے میں آکھیا، اٹھ کے تے میں، سرکار اجازت اے؟ تے مینوں آہندے نیں، آہندے بہندے نیں پیراں کول جی، ہن اجازت اے، بال بچے کول جانا اے۔ میں کھڑیا ہویا ساں، یکدم اس پیراں تھلے بیٹھ گیا۔ واہ، کیا بات۔ میرا ایہہ ادب احترام دیکھ کے تے حضرت صاحب بہت خوش ہوئے، بہت خوش ہوئے۔ میں اوتھے پیراں بہہ گیا۔ میں، سرکار جدوں حکم دیو گے، میں اودوں جاں گا۔ جو تہاڈا حکم ہوئے گا، میں اودوں جاں گا، میں اونج نہیں جانا۔ بھاویں رات رہنا پئے، دوسری رات رہنا پوے، تے میں نہیں جاں گا۔ میں تے روٹین دے مطابق گل کیتی سی کہ مینوں ہن اجازت اے۔ تے میں فیر اوہ سرکار دے جیہڑا اوہ حکم من کے میں یکدم بیٹھا واں، جو اوہ خوش ہوئے نیں یا مینوں اک سرور ہویا اے، اوہ یا میرا اک اللہ جاندا اے۔ اتے ایہہ بڑا اعلیٰ مقام، درویش جدوں خوش ہو جاندا اے اپنے مرید تے، تے اوہنوں بہت زیادہ منزلاں جیہڑیاں نیں، ایویں سکنٹاں دے وچ ہی حاصل ہو جاندیاں نیں۔ تے ادب جیہڑا اے، ایہہ انسان نوں اگے لے جاندا اے۔ میں گل نوں مختصر کرنا، ہن حضرت علامہ ریاست علی صاحب جیہڑے نیں، ایہدے تے اظہار خیال کرن۔ جی جی، علامہ ریاست علی مجددی صاحب جی، بولو جی۔ ماشاءاللہ، اج دا ایہہ جیہڑا پروگرام اے، ساڈے انتہائی محترم پہلوان اصغر علی صاحب رحمانی، ایہناں نے جیہڑا ترتیب دتا، ایہدی بہت زیادہ ضرورت اے، کیونکہ اس پروگرام دا اج عنوان اے ادب اور احترام، اور ایہدی اینی ضرورت اے کہ معاشرے دے اندر جس ویلے باہر نکل کے ویکھیے تے فیر انج لگدا اے کہ جیویں ادب اور احترام دی دولت ہی ختم ہو گئی اے۔ بے شک، بے شک۔ گھر دی دہلیز توں لگ کے باہر تک، کسے ویلے میرا وی واٹس ایپ اے، تہاڈا وی، کسے موٹر سائیکل تے جاندے ہوویے نا، تے ماڑا چنگا کوئی وادھا گھاٹا ہو جائے نا، تے اگلا نوجوان منڈا اوہ آہندا اے اپنی عزت اپنے ہتھ ہوندی آ۔ جی، جی۔ ہاں، بالکل۔ اوہ نہیں ویہندا کہ ایہہ باہر رہائش اے، اوہ نہیں ویہندا میرے پیو دادے دی عمر دا اے۔ نہ، یعنی ایس چیز نوں نہیں اوہ ویہندا۔ جی، بالکل۔ تے اس چیز دی بہت زیادہ ضرورت سی جیہڑی اج محترم پہلوان صاحب آپ نے اج ایہہ موضوع ایہہ رکھیا اے۔ تے ایہدے وچ نویں جیہڑی جنریشن اے، بلکہ نویں نہیں، ہر اک، یعنی جس ویلے وی بچہ باشعور تھوڑا جیہا ہو جاندا اے، اوتھوں لا کے تے قبر دیاں کندھاں تیکر ادب اور احترام دی ضرورت اے۔ بے شک۔ اور ایہدے اندر اگر اسی ویکھیے تے ساڈا دین اسلام پورے دا پورا ادب اور احترام اے۔ سکھاندا اے جی، بے شک۔ ہے ہی ادب۔ حکم اے۔ ہے ہی، یعنی اک تے سکھاندا اے، دوسرا اے کہ ہے ہی ادب اور احترام اے۔ بالکل، بالکل۔ کسے وی پہلو چلے جاؤ، والدین لے لو، استاد لے لو، کھان پین نوں لے لو، نماز لے لو، روزہ لے لو، حج لے لو، جی، جی۔ زکوٰۃ لے لو، ہر اک دے اندر ادب ہی ادب اے، اور اگر اوہدے اندر ادب نہیں اے تے فیر اوہ کچھ وی نہیں اے۔ بے شک، بے شک۔ ہاں جی، فیر اوہ عمل وی جیہڑے نیں اوہ دکھلاوا ہی بن جان گے۔ اور اوہناں دے اندر ادب اور احترام دا پہلو اوہدے اندر اگر موجود اے تے فیر اوہدے اندر سب کچھ اے۔ اور اسے زمرے دے اندر ہی ادب دی وجہ توں لوکاں نے دنیا دے اندر وی کامیابی پائی تے آخرت دے اندر وی کامیابی پائی۔ بے شک، بے شک۔ تے جس طرح محترم پہلوان صاحب آپ نے پہلے پیارے آقا رسول پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کرن والے صحابی، اوہناں دی گل سنائی، تے کیونکہ ساڈا حق وی ایہی بندا اے کہ گل وی سرکار توں شروع ہووے۔ ہاں جی۔ ہاں، ہاں، تے سرکار دی بارگاہ چ ای۔ تے اوہ فیر اوہناں نوں خدمت دا صلہ ملیا کہ سرکار نے دنیا دے اتے جنت دی بشارت دے دتی۔ تے نری کلیاں نہیں آکھیا، بھیا ٹھیک اے، تسی تے ہے وو ایہدے وچ، لیکن جیہڑا وی اس طرح کرے گا، جیہڑا وی اس طرح کرے گا، اوہ اسے کھاتے دے اندر ہی اوہ آ جائے گا، اسے زمرے دے اندر ہی آ جائے گا۔ اور ایہدا جیہڑا مقام اے دنیا آخرت دے اندر، کہ دیکھو آقا علیہ الصلوٰۃ والسلام آپ نے رستے جاندیاں کی ویکھیا، کوئی بچے نیں تے اوہناں بچیاں دے وچ اک بچہ جیہڑا نا اوہ کھیڈدا پیا۔ اوہنوں حضور رسول پاک صلی اللہ علیہ وسلم نے اوہنوں اٹھایا، اوہنوں پیار کیتا تے آپ دے پیار کرن دا اک انداز ایہہ وی ہوندا سی کہ بچیاں نوں اس طرح کر کے تھپکی دینی، ہے جی۔ تے اپنا رخسار تے تھپکی پولی جیہی دینی، بچیاں نے خوش ہو جانا۔ تے صحابہ کرام دوسرے اوہناں آکھیا، "ایہہ حضور عام جیہا بچہ اے تے ایہدے نال اج بڑا تسی پیار کیتا اے۔" تے آپ نے فرمایا، تہانوں پتہ نہیں اس گل دا کہ ایہہ بچہ جتھوں میرا پیارا حسین گزردا اے، اوہ تھاں دی مٹی نوں ایہہ چمدا اے۔ سبحان اللہ۔ اوہ تھاں دی مٹی نوں ایہہ چمدا اے۔ یعنی جیہڑے بچے نے امام حسین پاک دے قدماں دا احترام کیتا، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی نظر چ اوہ منظور نظر ہو گیا۔ بے شک، بے شک۔ منظور نظر ہو گیا۔ تے آخرت دے اندر وی ادب اور احترام دیاں بے شمار، یعنی کامیابیاں دے تاریخ بھری پئی اس گل دے اتے۔ تے اک گل جیہڑی اوہ شیئر کرنے آں کہ اک نوجوان جس ویلے فوت ہو گیا تے ملتان شریف دے اوہ رہن والا سی، جس ویلے اوہ فوت ہو گیا، اوہنوں کسے بیلی نے خواب وچ ویکھیا، اوہنوں پچھیا کہ ہاں بھائی، کی بیتی اے؟ اوہ کہن لگا کہ مینوں تے اللہ تعالیٰ نے بخش لیا۔ اوہنے کہیا بھئی تینوں اللہ نے کیویں بخشیا اے؟ ہاں جی۔ اوہ کہن لگا کہ اللہ پاک نے مینوں سامنے کھڑا کر کے آکھیا کہ میں ہن ایس ویلے تیرے میں گناہ ول نہیں ویکھ رہیا۔ ہاں، ہاں، ہاں۔ توں میرے ولی اللہ، پاک باز بندے درویش، اوہ میرے خواجہ بہاول حق زکریا ملتانی رحمت اللہ تعالیٰ، اوہناں دا توں احترام کیتا، اوہ سامنے آؤندے سن پئے تے توں جھک گیوں، ادب اور احترام دے نال اوہناں دے ہتھاں نوں توں بوسہ دتا، تے بس ایہہ احترام دی وجہ توں جا میں تیری بخشش کر دتی اے۔ سبحان اللہ۔ ہاں جی۔ تے ایہہ اپنے جیہڑے بچے، نوجوان جیہڑے اس گل توں عاری نیں، ادب اور احترام دی دولت توں، ماں باپ دا احترام نہیں کردے، اپنے استاد دا نہیں احترام کردے۔ کدی کسے لے اس طرح ویکھیا، کدی کسے لے کوئی استاد کولوں تھوڑا جیہا ہو جائے تے اوہ نال یاراں نوں لے کے راہ چ کھلو جاندے نیں، آہندے نیں ایتھوں ہی لنگھنا سونا۔ اوہناں نوں ایہہ نہیں پتا کہ استاد دا ادب اور احترام جیہڑا نا کس مقام دے اتے وے۔ حضور مولا علی پاک نے فرمایا کہ جیہدے کولوں اک حرف وی سکھیا میرا، اوہ وی استاد اے، اوہ وی استاد اے۔ اور جنہاں نے استاد دا احترام کیتا، ماں باپ دا احترام کیتا، جنہاں نے عزت کیتی، تے اوہ دنیا آخرت دے اندر کامیاب ہو گئے۔ تے ایہہ سبق دیاں گے، درس دیاں گے، ایہہ اسی آؤن والے اپنے بچیاں نوں، نوجوان ساتھیاں نوں ایہہ ساڈی طرف ایہہ سبق اے کہ اسیں اپنیاں ماواں بھیناں نوں ایہہ دس سکدے آں کہ تسیں اپنے وڈے وڈیریاں دا، ماں باپ دا، بزرگاں دا، اپنے خاوند دا، خاص کر عورتاں جیہڑیاں نیں، ادب احترام کر کے تے بہت کجھ حاصل کر سکدے نیں۔ روحانی سکون، دنیاوی سکون اے۔ بے شک۔ خاوند دے حوالے نال آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ جدوں صحابہ نے عرض کیتی نا کہ حضور، ایہہ جے تسیں سانوں اجازت دیو تے اسیں آپ دے سجدہ کریے۔ اجازت دیو تے اسیں سجدہ کریے۔ جی۔ تے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، نہ بھئی، اللہ دی ذات توں سوا سجدہ کسے نوں جائز نہیں۔ اگر کسے نوں ہوندا تے میں عورت نوں حکم دیندا اپنے خاوند نوں سجدہ کرے۔ بے شک، بے شک۔ یعنی کہ ادب ایڈی ضروری چیز اے عورت واسطے اپنے خاوند لئی۔ جیہڑا آداب دے اندر سب توں آخری سٹیج جا کے جیہڑی بندی اے، اوہ سجدے والی بندی۔ سجدے والی، بالکل، بالکل۔ حضرت آدم علیہ السلام نوں اللہ پاک نے فرشتیاں نوں آکھیا، کرو سجدہ۔ ہاں۔ ادب سی۔ ادب سی۔ کرو سی۔ تے جنہاں کیتا، اوہ تر گئے۔ تر گئے۔ جنہاں نہ کیتا، اوہ اوہ اج وی روندا پھردا، روندیا رہنا سو۔ تے اک ایہدے چ اک ہور گل راز دی کہ جنھے سب توں پہلوں کیتا، ہاں، ہاں۔ جنھے سب توں پہلوں کیتا، حضرت جبریل علیہ السلام، جدوں اللہ سوہنے نے حکم دتا نا کہ آدم علیہ السلام نوں سجدہ کرو، تے ایہہ جیہڑا سی عزازیل، ایہہ شیطان ہو گیا، ایہہ تے ویہندا رہ گیا کہ میں اگ توں، ایہہ مٹی توں۔ تے جبریل علیہ السلام نے حکم سندیاں سار سارے فرشتیاں توں پہلوں اوہناں نے سجدہ کیتا۔ ایہنے تے کیتا نے، ایہنے بے ادبی کیتی تے اج ویکھ لو ایہدا ناں کیویں، ایہدے نال کی ہوندا اے۔ اچھا، لعنتاں پیندیاں نیں۔ اچھا سنو، تے جبریل علیہ السلام نے جدوں سب توں پہلوں آدم علیہ السلام دا ادب اور احترام کیتا نا، تے اللہ تعالیٰ نے اوہناں نوں انعام دتا، سارے فرشتیاں دا سردار بنا چھڈیا۔ سبحان اللہ۔ تے ایتھے آپ نے فرمایا کہ بھئی جے تے، یعنی، احترام دی جیہڑی آخری حد اے نا، اوہ ایتھے جا کے آندی اے۔ لیکن سجدے دے وچ وی ایہہ وے کہ سجدہ ہن ساڈے شریعت اسلامیہ دے وچ نہیں، اللہ پاک دی ذات نوں اے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا کہ سجدہ جیہڑا اے، اگر اللہ تعالیٰ دی ذات نوں میں اگر کسے بندے نوں ہوندا تے میں عورت نوں حکم دیندا کہ اپنے اوہ خاوند نوں سجدہ کرے۔ نہیں، اوہ مجازی، کیہڑا خدا آہندے نیں؟ مجازی۔ مجازی خدا، مجازی خدا عورت واسطے، خاوند اوہدا جیہڑا اے، اوہ مجازی خدا اے۔ اچھا، اک ہور وی جے ایہدے گل جے بڑی اہم، جیہڑا عام ذرا کجھ جیاں نہیں اس گل دا پتہ ہم، جی، جی۔ کہ جنی دیر تک اک عورت اپنے ماں باپ دے گھر چ اے، ماں باپ دا حکم بالکل۔ اوہدی نہیں، اک وی گل ٹھیک اے، اوہدی جنت ماں دے قدماں چ اے۔ جنی دیر تک اک عورت ماں باپ دے کول اے، اوہدی، آہو، مقصد نکاح نہیں ہویا، یعنی اپنے ماں باپ دے کول اے، اونی دیر تک اوہدی جنت ماں باپ دے قدماں چ اے۔ تے جس ویلے اوہدی شادی ہو گئی، ہن اوہدی جنت اپنے خاوند دے قدماں چ اے۔ لیکن پہلی جنت وی تے کول ای اے نا، جے اوتھوں وی تے حاصل کر سکدی اے۔ نہیں، اوہ تے کرنی اے، لیکن ہن گل ایس ویلے خاوند دی عورت نوں ڈبل منافع ہو گیا نا جی۔ نکاح توں بعد خاوند دا مقام اعلیٰ ہو گیا۔ اعلیٰ، ہن ایتھے تہانوں ماں توں وی اعلیٰ ہو گیا۔ اوہ میں ہن تہانوں گل سنانا نا، ہن سنو فیر۔ گل ایہہ وے کہ اک عورت، آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ پیغام پہنچیا کہ حضور، میرا باپ بیمار اے، میرے خاوند دا حکم سی، باہر تجارت تے گئے اے، تے میرے خاوند دا حکم سی کہ توں گھروں باہر نہیں نکلنا۔ تے میرا باپ بیمار ہو گیا، مینوں سنیہا آیا، ہن میں جاں کہ نہ جاں؟ آپ نے فرمایا، اگر تو اپنے خاوند کے حکم کی تابعداری کرے تو یہ تیرے لیے بہتر ہے۔ یعنی کہ اپنے توں باپ نوں وی نہیں جا کے تے پتہ نہیں کر سکدی۔ اچھا، فیر نہیں گئی۔ فیر سنیہا آ گیا کہ تیرا باپ فوت ہو گیا۔ ہن خاوند تجارت گئے آ، اوہ آیا نہیں۔ تے آکھیا، تیرا باپ فوت ہو گیا۔ فیر عرض کیتی، حضور، ہن میں کی کراں؟ آپ نے منع وی نہیں کیتا، نہ وی نہیں کیتی، تے آپ نے اک جامع لفظ ارشاد فرما دتے۔ آپ نے فرمایا، اگر تو اپنے خاوند کے حکم کی تابعداری کرے تو یہ تیرے لیے بہتر ہے۔ اچھا، فیر اوہی گل ہو گئی۔ عورت فیر نہیں گئی، اوہنے خاوند دی تابعداری کیتی۔ تے جس ویلے اوہنے کیتی تے نال ای سنیہا آ گیا، آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ جبریل امین آ گئے، آکھیا، اس عورت نے جیہڑی خاوند دی تابعداری کیتی اے، خاوند دے حکم دی جیہڑی تابعداری کیتی اے، اوہدے پاروں اللہ نے اج اوہدے باپ دی بخشش کر دتی اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوہنوں نال صلہ وی مل گیا، نال اوہنوں مقام وی مل گیا۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ جناب ریاست علی مجددی صاحب اپنے علم دے حوالے نال سانوں بہت زیادہ فائدے دیاں ساڈے دیاں گلاں کیتیاں۔ نواز چیمہ صاحب وی ادب اور احترام دے حوالے نال سانوں دسن گے۔ ساڈے بزرگ نیں، بزرگ رہنما نیں، مولانا محمد نواز چیمہ صاحب۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بھئی دوستو، اسیں تے آئے ساں بھلوان ہوراں ملن واسطے تے ایہناں دی گلاں سنن واسطے، تے ایہناں نے کوئی پروگرام بڑا وقت دے مطابق اک سیٹ کیتا اے ادب دا، جیہدی ایس وقت دی بڑی ضرورت اے۔ کمی کسے چیز دی نہیں کسے بندے، صرف ادب دی کمی اے، ادب نہیں کردے۔ جدوں کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمایا اے کہ جیہڑا چھوٹے تے شفقت نہیں کردا، وڈے دا ادب نہیں کردا، ساڈے وچوں نہیں اوہ۔ ساڈے وچوں ہی نہیں، ساڈے وچوں ہی نہیں۔ بھاویں نمازاں پڑھے، حج کرے، جو مرضی کرے، اوہ ساڈے وچوں نہیں۔ اس واسطے جس نے وی مقام حاصل کیتا اے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور وچ یا بعد وچ وی کیتا اے، اس کسے دا ادب کر کے کیتا اے۔ بے شک۔ اوہ تاں ہی کسے آکھیا نا، شاعر لکھدا اے، رب بندے چوں ملدا سردار سائیاں، جیکر بندے نوں منیے رب کر کے۔ بے شک۔ اینا ادب اوہدا کریے، اینا احترام کریے اوہدا، تے فیر اللہ خوش ہوندا اے۔ ہاں جی۔ اس واسطے دین وچ بڑی اہمیت اے۔ قرآن پاک نے مسئلے نوں واضح کیتا اے۔ میں اگے عرض کیتا اے کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے ادب دے بارے اللہ نے بڑی تاکید فرمائی۔ کنہاں نوں؟ سانوں ہی نہیں فرمائی، صحابہ نوں، جیہڑے ادب کردے سن، ادب دا پیکر سن۔ اوہناں نوں آکھیا کہ اگر تہاڈے وچ اینی وی بے ادبی ہو گئی نا کہ تہاڈی آواز میرے محبوب دی آواز اچی ہو گئی تے تہاڈے عمل سارے ختم ہو جانے نیں، تہانوں پتہ وی نہیں لگنا اس چیز دا۔ ایہہ خبر سن کے جنہاں صحابہ دیاں آوازاں اچیاں سن، بھاریاں سن، اوہ وچارے ڈر کے پیش نہیں ہوندے حضور دی بارگاہ وچ۔ اک صحابی سن زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ، اوہناں دی آواز بھاری سی۔ اوہ ڈردے سن کہ خورے آیت میرے واسطے نہ اتری ہووے۔ اوہ گھروں ہی نہیں ہٹ جاندے۔ کئیاں صحابیاں نے، بلکہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اک دفعہ پیش ہون دے وقت منہ چ کنکریاں پا لئیاں سن کہ میری آواز پاٹ کے نکلے، اس طرح بھاری نہ نکلے۔ اوہ زید بن ثابت گھر رہ منے جان نہ رون گھر بہہ بہہ کے کہ ایہہ آیت تے میرے واسطے اتری ہونی اے۔ میں بے ادبی کیتی اے، میری آواز اچی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ کوئی دن گزرے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پچھیا، میرا اوہ غلام نہیں آیا زید؟ اوہناں عرض کیتی، حضرت جی، ایہہ وجہ اے کہ اوہدی آواز بھاری اے، اس واسطے اوہ آپ دی بارگاہ چ حاضر ہونا نہیں چاہندا کہ شاید ایہہ آیت میرے واسطے نہ اتری ہووے۔ آپ نے فرمایا، سدو اوہنوں۔ آیا۔ آپ دا اوہ عمل سن کے آپ خوش ہوئے۔ خوش ہوئے تے فرمایا کہ اے زید، کیا توں چاہندا نہیں کہ عزت دی زندگی گزاریں تے شہادت دی موت ملے تینوں؟ اس عمل دے وجہ نال توں عزت دی زندگی گزاریں تے شہادت تینوں موت ملے۔ لو جی، اس طرح ہویا۔ دعا حضور نے فرما دتی۔ جنگ یمامہ دے وچ لڑدے نیں پئے، ایہہ مسیلمہ کذاب نال لڑائی ہو رہی اے، اوتھے اوہ شہید ہو گئے۔ شہید ہون توں پہلوں جو جنگ نوں جاندے نا پئے تے اپنی زرہ جیہڑی سی نا، اوہنے کوٹی پائی سی، اوہدے نال بڑے قیمتی موتی لگے سن۔ اوہ لاہ کے تے اپنے اونٹھ دے کچاوے دے تھلے دھر کے، دیگ سی، دیگ دے وچ کرتی دھری، اتے کچاوا دے رہے، پلان جو اونٹھ دا ہوندا، اوہ مودھا مار چھڑیا۔ لڑائی چلے گئے۔ بڑے ڈٹ کے لڑے، بڑے ڈٹ کے لڑے، ٹویا کڈھ کے اینا اینا جسماں دب کے لڑے کہ میں نس نہ جاں کسے طریقے موت دے ڈر توں۔ اس طرح لڑے جذبے نال۔ اللہ اکبر، اللہ۔ شہید ہو گئے، شہادت نصیب ہو گئی۔ حضور نے پہلوں فرما دتا سی۔ شہادت نصیب ہوئی تے جے شہادت نصیب ہوئی تے دوجی فوج جو اس لشکر اوتھے سی۔ رات نوں ملے نیں اک دوست نوں، اوہنوں آہندے نیں، بئی دوستا، میں ہو گیا شہید تے میری زرہ پئی آ فلانی جگہ، اوہ دیگ دے وچ پئی آ، اتے پلان مودھا ماریا اے تے اوہ زرہ لے لے۔ جا کے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دیا جے تے اوہناں نوں آکھیا جے، ایہہ ویچ کے حضور فلانے فلانے دا میں قرضہ دینا، اوہ اتار دیو۔ یعنی ایہہ مقام کتھوں ملیا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ادب و احترام، ادب و احترام۔ تو ادب جیہڑے نا، ادب بڑے مقام دے۔ ادب قرآن پاک پڑھ کے ویکھو نا، ہن کتا کنی نجس چیز اے۔ جی۔ کتا کنی نجس چیز اے۔ فرمایا کہ کتے نوں مارو، نیڑے نہ ہون دیو، جتھے ہووے گا رحمت دا فرشتہ نہیں ہوندا۔ پلید گنیا گیا۔ لیکن اک کتا اے، اس نے اللہ دے ولیاں دا ادب کیتا۔ ہاں۔ اوہ جا رہے نیں، اپنے دین بچا کے جا رہے نیں، اوہ وی نال ٹر پیا اے۔ اوہناں آکھیا، کتا اے، بھونکے گا، شور پائے گا، اسیں پھڑ کٹاں گے۔ اس آکھیا، میں بھونکن والا کتا نہیں، میں تہاڈا ادب کراں گا۔ جیویں تسیں آکھو گے میں تہاڈی خدمت واسطے نال جانا، تسیں چنگے بندے ہو تے چنگیاں بندیاں دے نال میں لگنا پیا۔ جیویں گئے، رات سفر کردے رہے، سویرے دن لو پھٹن لگی تے اوہ اک غار دے وچ لک گئے۔ اوتھے کتا اپنی باہواں کھلار کے بہہ گیا۔ اوہ اندر بیٹھے نیں، کتا باہر دروازے بیٹھا اے۔ اللہ نے فرمایا، کلبہم باسط ذراعیہ بالوصید، کہ کتا اپنیاں کلائیاں پھیلا کے تے دروازے دے اگے بیٹھا اے۔ چار واری قرآن پاک وچ اللہ نے فرمایا، کلبہم، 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 اوہناں دا کتا، اوہناں دا کتا، اوہناں دا کتا۔ حالانکہ اوہناں رکھیا نہیں سی، اوہ ٹکر نہیں سن پاندے۔ صرف اک دن دا سفر نال کیتا، ادب کیتا۔ ادب کیتا، ادب دے نال بہہ گیا۔ کتاباں چ آؤندا، مفسرین لکھیا اے کہ قیامت والے دن اوہ کتا جنت چ جائے گا۔ کہ بلعم باعور دی کھل جیہڑی اے، بلعم باعور نافرمان سی، موسیٰ علیہ السلام دی بے ادبی کیتی، اوہنوں اس کتے دی کھل پا کے جو دوزخ چ جائے گا تے اوہدی کھل ایہنوں پا کے ایہنوں جنت دے انسان بنا کے دے گا۔ یعنی بڑا مقام اے ایہہ ادب دا۔ ادب تے ہوندا کیوں اے؟ ہر بندہ ادب نہیں کر سکدا۔ ادب ہوندا تاں اے جے محبت ہووے تے۔ جیہدے نال محبت ہووے گی، جے پیر نال محبت اے تے محبت، ادب کرو گے، جے باپ نال محبت اے تاں ادب کرو گے، جے استاد نال محبت ہے تے اوہدا ادب کرو گے، جے بھرا نال محبت ہے تے اوہدا ادب کرو گے۔ محبت نہیں تے ادب نہیں ہو سکدا۔ بے شک۔ ورنہ ویکھو نا، منافق سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دور چ، نمازاں پڑھدے سن، روزے رکھدے سن، جہاد تے جاندے سن، مسجد وی اوہناں بنائی اک، لیکن ادب نہیں سی اندروں، ادب دل دے وچ ادب نہیں سی۔ تے اوہناں فیر حضور نے فرمایا، ایہہ جیہڑے نیں، ایہہ منافق نیں، ایہہ دوزخ دے تھلے والے درجے جان گے۔ خارجیاں وچ ادب نہیں سی، فرمایا خارجی دوزخ دے کتے نیں، کم سارے کردے نیں پئے، لیکن ادب نہیں وچ۔ اس واسطے ادب جیہڑا نا، محبت، ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں۔ ایہہ محبت دیاں پوڑیاں چوں پہلی پوڑی، پہلا سٹیپ جیہڑا اے محبت اے۔ اگر محبت نہیں تے کجھ نہیں، جنہاں پایا محبت نال ای پایا۔ حضرت ابو خرقانی رحمۃ اللہ تعالیٰ علیہ، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ دے مرید سن۔ آپ تے 100 سال بعد پیدا ہوئے سن۔ آپ خرقان جا رہے نیں، اوتھے مریداں نال جاندے نیں، بس جاندیاں جاندیاں کھلو کے دعا منگن لگ پئے۔ مریداں آکھیا، "حضرت جی، دعا کیہدے واسطے منگدے او؟" فرمایا، "ایتھے 100 سال بعد ای ساڈا اک غلام پیدا ہوئے گا، ساڈا اک عاشق پیدا ہوئے گا، اوہدے واسطے اسیں دعا پئے کر رہے آں۔" تاں ای تاں کسے آکھیا، علامہ اقبال نے آکھیا نیں، "قرن ہا بایزید کہ تا از فضل حق پیدا شود، بایزید اندر خراساں یا اویس اندر قرن۔" صدیاں گزر جاندیاں نیں، اللہ دا فضل نظار ہوندا اے تے فیر کدے بایزید خراسان دے علاقے چ آؤندے نیں۔ تے دعا منگی، جے آپ دا وصال ہویا نا ابو الخرقانی دا۔ آپ خرقان دے علاقے سن، ایہہ بسطام دے علاقے، بسطام دے روضہ بسطامی صاحب دا جیہڑا سی، بسطام دے علاقے سی۔ کافی فرق، فاصلہ، کسے دے 30 میل دا فاصلہ سی۔ 30 میل زندگی دے وچ آپ 30 میل جیہڑے فصل نیں رات نوں اپنے واہی کردے سن۔ صاحب نے پیدل ٹر کے جانا، ساری رات سفر کر کے فجر دی نماز پڑھ کے جانا، حاضری دے کے فیر واپس فجر دی نماز آپ پڑھنی تے ہل جانے جا کے۔ 30 سال اس طرح کیتا اے۔ فیر جے فوت ہوئے نیں تے آپ نے فرمایا، "میری قبر 10 گز ڈونگھی کڈھیا جے، گہری کریا جے۔" حضور کیوں؟ فرمایا، "میرے پیر جیہڑے اوہ بسطام وچ نیں، میں خرقان وچ ہاں۔ خرقان دی جیہڑی زمین اے بسطام نالوں اچی اے۔ اس واسطے میں نہیں چاہندا کہ میری قبر میرے پیر نالوں اچی ہووے۔ میری قبر 10 گز تھلے کریا جے تاکہ میری قبر وی جیہڑی پیر توں تھلے ہووے۔" میرے جنہاں پایا نا، ادب نال ای پایا۔ اللہ سانوں وی تے سارے دوست، اج معاشرے وچ بڑی کمی اے۔ لوک آہندے نیں، "ایہہ کیہڑی اے جی؟ نماز پڑھو، نماز پڑھو، نماز پڑھو، سارے گناہ معاف ہو جان گے۔" اج ایہہ مبلغ جیہڑے نیں، لوکاں نوں ایہی دسدے نیں، "نماز پڑھو جی، سارے گناہ معاف ہو جان گے۔" بھئی، نماز ای سارے گناہ معاف کر دینے؟ اک بندہ قتل کر آؤندا اے، زنا کر آؤندا اے، آ کے نماز نہیں چلا تے گناہ معاف ہو گیا اوہ؟ اس واسطے اس طرح نہیں ہونا چاہیدا۔ لوکاں نوں ادب تے احترام دسو، جے ادب دسو گے تے فیر اوہ نیکی والے پاسے آؤن گے۔ نیکی فیر اوہنوں اجر و ثواب، نیکیاں ملن گیاں اوہناں نوں کسے ادب کرن دے نال۔ تے جے ادب ای نہیں کرنا، ادب جس دسن والے چ نہیں، مبلغ چ نہیں، تے سنن والے کیویں آوے گا؟ اللہ ادب دی توفیق دے ساریاں نوں۔ آمین، آمین جی۔ میں ہن درخواست کراں گا کہ اسے گل نوں تھوڑا جیہا اگے ودھان جناب محمد علیم خان صاحب مغل چک توں آئے نیں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں جناب سیٹھ اصغر صاحب نوں اس چیز دی مبارکباد دینا کہ سانوں ایہہ جیہڑا نا ادب دے موضوع تے سانوں بلایا۔ تے جے اگر اس گل نوں میں اگے چھیڑاں تے میں اپنے سیٹھ صاحب نوں عرض کراں گا کہ اس چینل تے کدی کوئی بے ادب نہ آوے۔ اس چینل تے کدی کوئی بے ادب نہ آوے۔ کیا بات، کیا بات۔ جے ادب، اور فیر میں اک ہور مبارکباد دینا تہانوں۔ اک مبارکباد ایہہ کہ بڑے چنگے کم کردا اے، بڑے چنگے کم کردا اے، لیکن جیہڑا تسیں اج کم کیتا نا، موضوع ادب، ایہہ ساریاں دی ماں وے۔ الحمدللہ جی، الحمدللہ۔ کیا بات، کیا بات۔ ادب ایہہ ساریاں دی ماں۔ اللہ تعالیٰ ساڈا قبول فرمائے۔ اور فیر اک ہور وی تہانوں دس دینا سیٹھ صاحب کہ اسیں تہاڈی بہت ذرا تہاڈی قربت نوں، تہانوں جاننے اسیں بڑا قریب توں، کہ اللہ تے اللہ دی دین کسے دا محتاج نہیں۔ بے شک، بے شک۔ جی علامہ صاحب، جی، جی۔ ایہہ میرے بڑے پیارے دیرینہ ساتھی نیں۔ زندگی دا سفر ساڈا 20 سال دا، 25 سال دا، پتہ نہیں کنا گزر گیا۔ اللہ تعالیٰ سانوں اخیر تک زندگی تک۔ آمین۔ ایہہ سب کجھ سارے ملان والے، سیٹھ صاحب نہیں ملان والے۔ فرمایا، اللہ تے اللہ دا دین کسے دا محتاج نہیں۔ بے شک۔ اوہ چاہے تے کسے فاجق فاجر نوں پھڑ کے اپنے دین دا کم لے سکدا۔ بے شک۔ لیکن تہانوں مبارکباد دینا۔ اور میں جیہڑے چینل تے جیہڑے اس وقت موجود نیں، میں اوہناں نوں وی ایہہ کہندا کہ رحمانی صاحب، اپنے سیٹھ اصغر صاحب اک اوہ آدمی نیں کہ جنہاں دے شب و روز سب توں پہلے ایہناں نے اللہ تعالیٰ دے حمداں لکھیاں، نعتاں لکھیاں، نبی پاک دی سیرت، اوہ سب توں پہلا مقام ای ایہناں نے رکھیا اے۔ کیا بات۔ اس توں بعد جنہاں نے پنجابی ادب نوں فروغ دتا، اوہ جیہدے اپنے سیٹھ صاحب نال لفظ ای لفظ ادب ای ادب ای ادب اے۔ میں ایہناں توں بڑی امید رکھاں گا کہ کدی کسے بے ادب نوں اس چینل تے نہ آن دینا، ایہہ چھڈ کے رکھنا کسے نوں کہ بے ادب نہ آن دینا۔ ایہہ اک ایسا موضوع رکھیا تسی کہ مینوں خوش کر۔ اللہ تے فیر سن لوو گل، کسے بزرگ نے کی گل لکھی اے۔ اوہ قرآن دیاں گلاں تے حدیثاں سنا تیاں ساریاں۔ کیا بات ہے۔ اسی کیوں نہ کہیے، قرآن نے کہیا اوہ وی نہ کریں، ماں پیو دے اوہ نہ کریں۔ تے رب نے فیر ایہہ وی کہہ تا کہ رب پالنا تے میں تے، لیکن وسیلہ تیری ماں نوں بنایا۔ اوہ اس وجود عورت نوں بنایا، توں پامال کرنا، اوہ تے اس وجود نوں سمجھدا ای نہیں۔ پر رب کہہ رہیا قرآن پاک، پالتا میں ہوں، لیکن اس وسیلے کو میں نے اس وجود کو بنایا۔ میں پالن دا وسیلہ، رب کہہ رہیا، میں اس وجود نوں بنایا۔ کدوں؟ وجود زن۔ تے میں پنجابی چ کہنا نا، ہن مینوں نہیں پتا پنجابی چ عورت کہندے نیں یا کی، ایہہ تے سمجھدے نیں۔ میں کیونکہ میں احترام کرنا کہ اس واسطے میرے وڈے بھائی نیں، ایہناں ماں بولی دا اک دعویٰ لے کے چلے ہوئے نیں۔ مینوں آؤندی نہیں، میں ڈرنا ایہناں کولوں، بے ادبی نہ ہو جاوے۔ کی اے کہ اگر انسان اور حیوان چ فرق اے تے ادب اے، اوہ ادب نہیں تو انسان ای نہیں۔ تے اس چینل تے جیہڑا شیطان وا انسان آوے، اوہدا کم کی اس چینل تے آوے؟ جی، انشاءاللہ، انشاءاللہ، اللہ تعالیٰ دے فضل نال ایتھے جیہڑے بندے اس طرح دے ہوندے نیں نا، بے ادب، اوہ اللہ دا شکر اے، اوہ جی سانوں آپ ای چھڈ جاندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا جی، جی، ماشاءاللہ جی، بڑی۔ اچھا، اک گل جے کہ ساڈے ریاض صاحب بیٹھے نیں، کہ استاد جی اک دن بیٹھے اور فرمان لگے، اوہ فرمان لگے، ارے یہ جو صفر توں لے کے بین الاقوامی سطح تک جنا وی نظام وگڑیا نا، بے ادبی دی وجہ توں وگڑیا۔ صفر توں لے کے بین الاقوامی سطح تک۔ او خدا دا بندہ، اس چینل توں اج تہانوں آواز آ رہی اے، اوئے پتر، اپنے پیو دا ادب کر، اپنی ماں دا ادب کر۔ ہاں جی، او شاگرد، توں اپنے استاد دا ادب کر۔ اپنے وڈیاں دا ادب کر۔ اوئے اج تسی رحمانی صاحب دا وی ادب کرو، جنہاں ادب دا موضوع رکھیا اے تہانوں سارے جنے دے منن والے نیں جیہڑے۔ او جے توں ماتحت ایں تے افسر دا ادب کر، جے توں چھوٹا تے وڈے دا ادب کر۔ میں کتھے کتھے لے جاواں؟ اوئے حکومت دے کرندیو، پارلیمنٹ دے نمائندیو، اک دوسرے دا ادب کرو۔ ایہہ تہاڈا جو کجھ وی بے ادبی دا اوصاف آ رہیا، ادب کرو، ادب کرو۔ بڑا لما موضوع اے، میں نہیں چھیڑ سکدا۔ بہت بہت، تسی جی، جی۔ چھوٹیاں تھوڑیاں گلاں کیتیاں، لیکن اوہ بہت وڈیاں گلاں کرتیاں۔ سیٹھ صاحب، سیٹھ نذیر صاحب اس حوالے نال حصہ پان گے جی اج دی اس گل وچ۔ جناب سیٹھ نذیر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تے میں جناب اصغر پہلوان صاحب دا شکریہ ادا کرنا، جیہڑے اج دے میزبان نیں، اور جیہڑے ساڈے چیف گیسٹ نیں، سارے بھائیاں دا، بزرگاں دا شکریہ ادا کرنا واں۔ ایہہ بھلوان جی بڑی اوکھی ڈیوٹی لا تی جے، ماشاءاللہ ایڈے ایڈے وڈے عالم بیٹھے نیں، بزرگانِ دین بیٹھے نیں۔ تے میں رحمانی ویلفیئر ٹرسٹ دا جیہڑا نا جی پیغام، اوہ ای دیاں گا۔ ادب تے احترام دی گل ہو رہی اے۔ جیہڑے بے ادب نیں، بے مراد نیں، جیہڑے با ادب نیں، با مراد نیں۔ تو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک اے کہ سب نالوں بہترین گھر اوہ وے، آپ نے فرمایا کہ سب توں بہترین گھر اوہ وے کہ جس گھر دے وچ یتیم بچے دی پرورش کیتی جاندی ہووے۔ ماشاءاللہ، بہت اچھا، بہت اچھا، بہت اچھا سبق ہے جی، ماشاءاللہ۔ تے فیر سرکار نے فرمایا، آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ سب توں بدترین گھر اوہ وے کہ جس گھر دے وچ یتیم بچہ ہووے تے اوہدے نال اچھا سلوک نہ کیتا جاندا ہووے، جیہدی بے ادبی کیتی جاندی ہووے۔ تو ایہہ گل ایہہ وے کہ یتیماں دا تے مسکیناں دا بڑا بابرکت مہینہ آ رہیا اے رمضان دا، تے اللہ تعالیٰ سانوں توفیق دے، اسی یتیماں تے غریباں نوں یاد رکھیے، اوہناں دے حقوق جیہڑے نیں اوہ ادا کریے، تے جو سانوں رحمانی ویلفیئر ٹرسٹ وی درس دیندا اے، ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ، جزاک اللہ، ماشاءاللہ۔ اسی اوہدے اتے عمل کریے، تے اللہ تعالیٰ سانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ بہت بہت شکریہ، بہت مہربانی تمام آؤن والے دوستاں دا۔ ماشاءاللہ جی، میری توقع توں ودھ چنگیاں گلاں جیہڑیاں نیں اج ہو گئیاں، کیونکہ ایڈے ایڈے وڈے عالم، مجدد، دانشور لوک ایتھے موجود نیں۔ میں گناہگار مسکین بندہ، اللہ دا ایہہ لکھ لکھ شکر اے کہ اس نے سانوں رحمانی نیوز چینل دے راہیں لوکاں تک چنگیاں گلاں پہنچان دا موقع دتا اے۔ میں میرے جتنے وی رحمانی ویلفیئر ٹرسٹ دے دوست نیں، میں اوہناں دا شکریہ ادا کرنا کہ اس تہاڈے پیار محبت دی وجہ نال ہی ایسے پروگرام جیہڑے نیں اوہ ہوندے نیں۔ اسیں انشاءاللہ تعالیٰ اوہ لوک، رحمانی نیوز دا ایہہ مشن اے کہ اوہ لوک جنہاں دے وچ ٹیلنٹ اے، جنہاں دے وچ، نعت خواں اچھے نیں، جیہڑے تلاوت اچھی کر سکدے نیں، جیہڑے رب پالنا تے میں تے، لیکن وسیلہ تیری ماں نوں بنایا۔ اوہ اس وجود عورت نوں بنایا، توں پامال کرنا۔ اوہ تے اس وجود نوں سمجھدا ہی نہیں۔ رب کہہ رہیا قرآن پاک، پالتا میں ہوں، لیکن اس وسیلے کو میں نے اس وجود کو بنایا۔ میں پالن دا وسیلہ، رب کہہ رہیا، میں اس وجود نوں بنایا۔ کدوں؟ ایہہ کمائی دا ایہنے سلسلہ بنایا۔ خدا جاندا اے، مر تے میں پنجابی چ کہنا نا، ہن مینوں نہیں پتا پنجابی چ عورت کہندے نیں یا کی، ایہہ تے سمجھدے نیں۔ میں کیونکہ میں احترام کرنا کس واسطے، میرے وڈے بھائی نیں۔ ایہناں ماں بولی دا اک دعویٰ لے کے چلے ہوئے نیں۔ مینوں آؤندی نہیں، میں ڈرنا ایہناں کولوں، بے ادبی نہ ہو جاوے۔ قائدین دا، رحمانی ویلفیئر ٹرسٹ دے بزرگاں دا، قائدین دا، بانیاں دا احترام اور حیوان چ فرق اے تے ادب اے۔ اوہ ادب نہیں تو انسان ہی نہیں۔ اگر میں ادب نہ کردا تے اس چینل تے جیہڑا شیطان وا انسان آوے، اوہدا کم کی اس چینل تے آوے؟ حسد کردا ہوندا، کسے دی گالاں کڈھدا ہوندا، اللہ دا چواڑی میں موڈھے تے رکھی۔ اوہ اللہ دا شکر اے، اوہنی سانوں آپ ہی چھڈ دینا۔ بہت شکریہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چیمہ صاحب نے مینوں پرانی گل یاد کراتی۔ جی، جی، ماشاءاللہ، بڑی۔ اچھا، اک گل ساڈے انشاءاللہ اس طرح دے پروگرام، شخصیات آؤندیاں رہن گیاں، اسیں پروگرام اوہ فرمان لگے، ارے یہ جو صفر توں لے کے بین الاقوامی سطح تک جنا وی نظام وگڑیا نا، بے ادبی دی وجہ توں۔ تے مینوں غیب دے وچوں آواز آئی، لوح قلم کی اے؟ بین الاقوامی سطح تک۔ خدا دا بندہ، اس چینل توں اج تہانوں آواز آ رہی اے۔ اوئے پتر، اپنے پیو دا ادب کر، اپنی ماں دا ادب کر۔ گل بات ہوندی رہے گی۔ اوہ شاگرد، توں اپنے استاد دا ادب کر۔